آنا دے واسطے ہدایت دا مرکز فیہ آیات بینات مقام ابراہیم۔ اللہ رب العالمین نے اس اپنے شہر دے اندر نشانیاں رکھ دتیاں نے۔ اس مکہ دے اندر مقام ابراہیم بھی موجود ہے۔ ومن دخلہ کان آمنا، اور جو داخل ہو گیا اس دے اندر امن دے نال۔ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، اور لوگاں دے واسطے اللہ دی رضا خوشنودی واسطے اس دا حج کرنا ضروری ہے، جو اس رستے دی طاقت رکھدا ہوئے۔ وَمَن كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ، اور جو کفر کرے یعنی نافرمانی کرے طاقت دے ہون دے باوجود بھی، پس بے شک اللہ انہاں تو غنی ہے۔ واجب الاحترام سامعین محترم، جس طرح کے ذی القعدہ دے مہینے دے اندر ملک پاکستان تو اور دیگر ممالک تو حاجی انہاں دیاں فلائٹاں جا رہی نے، اور خوش قسمت نے وہ لوگ جنہوں اللہ رب العالمین اتھوں دیاں بیت اللہ دیاں حاضریاں نصیب کر دیندے نے۔ جس وقت اللہ رب العالمین دے حکم دے نال جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بیت اللہ دی تعمیر فرمائی، تو اللہ رب العالمین فرماندے نے کہ اے میرے خلیل، لوگاں دے واسطے اعلان کر دے اس حج دا، ایتھوں دے بیت اللہ دی حاضری دا اعلان کر دو۔ جناب خلیل اللہ علیہ السلام نے ویکھیا کہ جنگل اور ارد گرد پہاڑ نے، تو تک میری آواز جائے گی، تو اللہ فرماندے وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ اے میرے خلیل، اعلان تو کر دے، تے پھر ایسا وقت آئے گا کہ لوگ اس دے طواف واسطے، اس دی حاضری واسطے پیدل ہون گے، سواریاں تے سوار ہو کے ہون گے۔ جناب خلیل اللہ نے اعلان فرما دیتا
تو اللہ رب العالمین نے لوگاں دے دلاں دے اندر اتوں دی حاضری دیاں اتوں دی حاضری دی تڑپ پیدا فرما دیتی. اور اس تو بھی قبل جدو جناب ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل علیہ السلام اور اپنی بیوی حضرت ہاجرہ علیہ السلام نو اس مقام تے جتھے اج زمزم دا کنواں موجود ہے بٹھا کے جا رہے نے تے اپنے اللہ دے اگے دعاواں کردے نے ربنا انی اسکنت من ذریتی بوعد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. ربنا انی اسکنت من ذریتی، اے میرے رب میں اپنی بیوی نو تے اپنی اولاد نو ایتھے بٹھا کے تے جا رہا ہاں بواد غیر ذی زرع عند بیتک المحرم. اللہ اس غیر آباد جنگل دے اندر تے تیرے گھر بیت اللہ دے قریب بٹھا کے تے جا رہے ہیں. اے میرے اللہ میری دعا اے وے ربنا لیقیموا الصلاۃ، اللہ انہاں نو نمازی بنا دیویں. فاجعل افئدۃ من الناس، اللہ لوگاں دے دل اس مقام دے طرف، اللہ لوگاں دے دل اپنے اس جگہ دے طرف پھیر دے. اللہ لوگاں دے دلاں دے اندر اس بیت اللہ دیاں اس مقام دیاں محبتاں پیدا فرما دے. فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. تے اے میرے اللہ ایتھوں دے باسیاں نو پھلاں دے وچوں رزق عطا کر دیویں. اور جڑے حاجی ہو کے آئے نے انہاں نو پوچھ کے ویکھو کہ جناب خلیل اللہ دیاں دعاواں دا اللہ نے کنا اثر رکھ دیتا ہے کہ صبح دا سورج بعد چ طلوع ہوندا ہے اور پوری دنیا دے پھل اتھوں مکے دیاں منڈیاں دے اندر پہنچ چکے ہوندے نے. جبکہ مکے دے اپنے ارد گرد دے اندر پھلاں دے کوئی باغات نہیں، مگر اللہ رب العالمین نے جناب ابراہیم خلیل اللہ دیاں دعاواں نو شرف قبولیت عطا فرمائی ہے. اور آؤ نا جڑی دعا فاجعل افئدۃ من الناس تہوی الیہم، اللہ لوگاں دے دل اس دے طرف پھیر دے. اج لوگ حج دی طرف جا رہے ہیں، لوگ عمرہ دیاں تیاریاں کر دے نے. آؤ نہ گجراں والے دے باسیا اج دے اس خطبہ جمعہ دے اندر میں تیرے سامنے جس عنوان نو ذکر کرنا چاہنا کہ ایسے اعمال جنہ دے کرن دے نال اللہ حج تے عمرے دا ثواب عطا کر دیں گے. آؤ پریشان نہیں ہونا، مایوس نہیں ہونا. اگر
اگر موقع نہیں مل رہا، اگر توفیقہ نہیں تے پریشان ہوندیاں ضرورتاں نہیں، اللہ رب العالمین تو انو ایتھے حج تے عمرے دا ثواب عطا کر دیں گے۔ او کیڑے عمل نے جنہ عملاں دے کرن دے نال اللہ حج دا ثواب عطا کر دیں نے، اللہ عمرے دا ثواب عطا کر دیں نے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابے اللہ دے پاک نبی حج دیاں تیاریاں فرما رہے نے۔ انہاں دی بیوی انہاں نو کہن لگے اللہ دے بندے آ میرا بھی دل کردا ہے میں اللہ دے نبی دے نال حج کر کے آواں۔ لوگ حج دیاں تیاریاں فرما رہے نے، میرا بھی دل کردا ہے میں بھی اللہ دے نبی دے نال حج کر کے آواں، میرے واسطے کوئی سواری دا انتظام فرما دیو۔ اللہ والا کہن لگا اللہ والیے کوئی انتظام نہیں، آکھن لگے پھر اللہ والے آن اللہ دے نبی دے کولو مسئلہ تے پوچھ کے آنا کہ میرا دل کردہ سی میں تواڈے نال حج کراں، میرا دل کردہ سی میں تواڈے نال جا کے بیت اللہ دیاں حاضریاں دواں، صفا مروا دیاں صحیح کرا۔ اللہ دے نبی میرے واسطے ان کی آرڈر ہے، میرے پاک نبی دا صحابی جا کے عرض کیتے اللہ دے نبی جی میری بیوی اس طرح تو انو تے سلام کہندی سے نالو کہندی سے کہ میں حج تواڈے نال کرنا چاہندی سا، وسائل نہ ہون دی وجہ تو حج نہیں کر سکے۔ اللہ دے نبی کوئی ایسا عمل دس دیو اللہ اجر عطا فرما دے، اللہ اینا اجر عطا کر دے تواڈے نال مل کے تواڈے نال حج کرن دا ثواب عطا کر دے۔ اللہ دے نبی فرماندے نے میرے صحابی جا کے میری صحابیاں نو اپنی زوجاں نو کہہ دے کہ رمضان المبارک دے اندر عمرہ کر لویں اللہ تینو اینا اجر عطا کرن گے جویں تو میں محمد دے نال حج کیتا ہے۔ رمضان دے اندر عمرہ کر لیں اللہ تینو اینا ہی ثواب عطا کر دیں گے جویں تو میں محمد دے نال حج کیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ او نہ دوسرا عمل کیڑا ہے کہ جیڑا عمل کرن دے نال اللہ حج دا ثواب عطا کر دے، اللہ عمرے دا ثواب عطا کر دے۔ آ ویکھ لے حاجی حج واسطے کوششاں کر دے نے، دعاواں کر دے نے، اللہ دے کولو امیدہ رکھ دینے۔ اگر اللہ دے توفیق نہیں دیتی پریشان نہ ہویا کر، روز تو حج تے عمرے دا ثواب اپنی مسجد دے اندر جا کے تے لے سکنا ہے۔ اللہ دے پاک نبی فرما دینے من صلی الغداتا فی جماعتی ثم قعدا یذکر اللہ حتی تطلع الشمس ثم صلی رکعتین کانت لہو کا اجر حج و عمرۃ۔ اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ من صلی الغداۃ فی جماعتی، جیڑا بندہ فجر دی نماز جماعت نال ادا کر لیندا ہے، جیڑا بندہ صبح دی نماز جماعت نال ادا کردا ہے، پھر نماز ادا کر کے گھر نہیں جاندا مسجد دے اندر ہی ٹھہر جاندا ہے، اللہ دا ذکر بہ کے مسجد دے اندر ہی کردا رہندا ہے حتی تطلع الشمس، حتی کہ سورج طلوع ہو جاندا ہے، سورج طلوع ہون تک مسجد دے اندر ہی بیٹھا اللہ دا ذکر پیا کردا ہے، کدھر سبحان اللہ و بحمدہ
بندی پڑھدا پیا، کدھر استغفر اللہ و اتوب الیہ پڑھدا پیا، کدھر لا الہ الا اللہ دیاں تسبیحاں پیا کردا، کدھر لا حول ولا قوت الا باللہ پیا پڑھدا، کدھر قرآن دے حرف پیا پڑھدا، کدھر قرآن دیاں سورتاں دیاں تلاوتاں کردا پیا، کدھر سورہ بقرہ دیاں تلاوتاں کردا، کدھر سورہ یاسین دیاں تلاوتاں کردا، کدھر سورہ رحمان دیاں تلاوتاں کردا، پھر سورج طلوع ہو جاندا، سورج طلوع ہون دے بعد ثم صلی رکعتین، پھر 2 رکعت نماز ادا کردا، کانت لہو کا اجر حجۃ و عمرۃ، اللہ پاک اینو ایک حج تے ایک عمرے دا ثواب عطا کر دیندے نے، ایک حج تے ایک عمرے دا ثواب عطا کر دیندے نے۔ ویکھ لے اسی امیداں بیت اللہ جان دیاں لائیاں نے اور نہیں آندے تے اپنی مسجد دے اندر نہیں آندے۔ ہن گرمیاں آ گئیاں نے، اللہ خیر کرے، جتھے 2 صفاں نے اوتھے ہن 1 صف رہ گئی، اور کدھرے کدھرے چلدیاں تے صف او بھی ختم ہو جاندی ہے۔ اللہ اللہ، آؤ میرے بھائیو اپنے دلاں دے اندر شوق پیدا کر لئیے، نماز فجر جماعت نال پڑھ کے، نماز فجر جماعت نال پڑھیں گے اللہ کی اجر عطا کر دیں گے۔ اے عنوان نہیں مگر تواڈے شوق واسطے ذوق واسطے میں ایک اور حدیث بیان کر دیواں۔ اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ عشاء دی نماز جماعت نال پڑھدا ہے اللہ اونوں ادھی رات دی عبادت دا ثواب عطا کر دیندے نے، جیڑا بندہ فجر دی نماز جماعت نال پڑھدا ہے اللہ اونوں ادھی رات دی عبادت دا اجر عطا کر دیندے نے۔ یعنی جیڑا بندہ نماز عشاء تے نماز فجر جماعت نال ادا کردا ہے او جا کے سو بھی جائے اللہ او دی ساری رات عبادت دے اندر ہی لکھ دیندے نے۔ آؤ موبائلاں دی جان چھڈو، چھڈ دو انہاں لغویات دیاں باتاں، ان لغویات دیاں جان نو چھڈ دیو، ذوق پیدا کرو، عبادت دا شوق پیدا کرو۔ ویکھ لے فجر دی نماز جماعت نال پڑھی، اللہ نے ادھی رات دی عبادت دا اجر بھی عطا کر دیتا ہے۔ ہن جے اگر طلوع آفتاب تک بیٹھا اللہ دا ذکر کر دے، پھر نماز اشراق پڑھ دے، اللہ ایک حج تے ایک عمرے دا ثواب عطا کر دیندے نے۔ اور اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ نماز اشراق پڑھ دے 2 رکعتاں پڑھ لیندا یا 4 پڑھ لیندا، فرمایا بندے دے جسم دے 360 جوڑ نے، اے 360 جوڑاں دا صدقہ بن جاندی ہے۔ کنے فائدے ہوئے نماز فجر ادا کر کے نماز اشراق ادا کرن دے؟ ایک حج دے عمرے دا ثواب بھی مل گیا، 360 جوڑاں دے صدقے دا ثواب بھی مل گیا۔ خدا دی قسم رب العالمین نے تے اپنے بندیاں دے واسطے اپنی رحمتاں اپنی رضا دے ڈیپو لا دیتے نے، پر دعائے اللہ سانو اپنے اندر شوق پیدا کرنے دی توفیق عطا کر دے۔ کئیاں نو آکھی ہے نا یار نماز پڑھیا کرو، آندے نے حافظ صاحب ساڈے واسطے دعا کریا کرو۔ اور میں ایک نو آکھیا کتے چلا کام تے، میں کہا نہیں میں دعا کی تیرو اللہ کام تے لے جائے، کام وری آپ اٹھ کے ٹر پئی نا، نماز وریاں نے دعا کر دی۔ آؤ کوشش کریے کیڑے عمال نے جڑے عمل کرانگے تے اللہ حج دا ثواب عطا کر دیں گے۔ اور دوسری حدیث بھی دے نال مل دے جول دے، فرمایا من صلی صلاۃ الصبح فی مسجد جماعت، اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ صبح دی نماز جماعت نال ادا کردا مسجد دے اندر آ کے یثبت فیہ حتی یصلی صبح
الجماعت فرمایا صبح ہون تک مسجد دے اندر بیٹھا رہندا ہے صبح تے ضحیٰ نماز اللہ دے نبی فرماندے نے ضحیٰ دے ویلے تک یعنی سورج دے طلوع ہون تک مسجد دے اندر بیٹھ کے اللہ دا ذکر کردا رہندا ہے کان کا اجر حاجن او معتمرن اللہ دے نبی فرماندے نے اللہ انہوں حج تے عمرے دا ثواب عطا کر دیندے نے تامن حج و عمرتو فرمایا جویں بندہ حاجی احرام بن کے حج واسطے جاندا ہے وہ پیسے بھی لاندا ہے اپنا وقت بھی لاندا ہے اتوں دے سفر دیاں سہولتاں بھی برداشت کردا ہے جا کے پھر بیت اللہ دا طواف کردا ہے جا کے صفا مروہ دی سعی کردا ہے کدھر میدان عرفات دے اندر جا رہے ہیں کدھر مناط مزدلفہ دے اندر جا رہے ہیں جویں انہوں اس مقام دے اتے پہنچ کے اس سارے عمل کر کے جنہ انہوں اجر ملدا ہے اللہ اس بندے نو جڑا نماز فجر جماعت نال ادا کردا ہے اور نماز فجر ادا کر کے مسجد دے اندر بیٹھ کے اللہ دا ذکر کردا ہے پھر نماز اشراق پڑھدا ہے اللہ اس حاجی دے برابر ثواب عطا کر دیندے نے تو فرمایا حج دا ہی نہیں فرمایا تامن حج ایک حج دا بھی ثواب عطا کر دینے و عمرتو تے عمرے دا بھی ثواب عطا کر دیندے نے ایک حج دے ایک عمرے دا ثواب ہے اسی روزانہ ایک حج دے ایک عمرے دا ثواب حاصل کر سکتے مینوں ایمان نال دسو ایمانداری نال دسو جڑے بندے نو پتہ لگ جائے اتوں گجرا والوں میں جانا لاہور تو مینوں بڑی معمولی جی محنت کر کے کوئی تقریباً 14-15 لاکھ دا فائدہ ہونا ہے اور رات سویں گا کہ انہوں پتہ ہوئے میں اتنے 4 بجے پہنچ جاواں 14-15 لاکھ دا مینوں فائدہ ہو جائے گا کیوں جی بھائی عثمان صاحب اور رات سویں گا انہوں فکر لگی رہے گی کدھر میں لیٹ نہ ہو جا تو میرے بھائیو اج حج کنے دا ہو رہا ہے 12 لاکھ دا تے عمرہ کنے دا ہو رہا ہے 3 لاکھ دا کنا ہو گیا اور جیڑا فجر دی نماز جماعت نال پڑھ کے کوئی ادھا پونا گھنٹہ مسجد دے اندر بیٹھ کے اللہ دا ذکر کرے نماز اشراق پڑھے وہ انجے جویں حج تے عمرہ کردا وہ روزانہ 15 لاکھ دی دیہاڑی لگ رہی ہے لیکن کنے اسی سست آئیے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی اور حدیث سن لئیے تیسرا عمل اے تے فجر دی نماز دا وقت دسے ہے اسی 5 ویلے کنے 5 ٹائم اگر اسی مخلص ہو جائیے اللہ سانو حج دا ثواب عطا کر دیندے نے اللہ سانو عمرے دا ثواب عطا کر دیں گے اللہ دے پاک نبی فرماندے نے من مشا الی صلاۃ مکتوبۃ فی الجماعۃ فہی کحجۃ اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ نماز فجر دی نماز فرض نماز دی ادائیگی واسطے گھروں وضو کر کے مسجد وال چل پیندا کتوں گھروں وضو کر کے مسجد وال چل پیندا تے اللہ دے نبی فرماندے نے او مسجد وال چلدا ہے کس نیت دے نال صلاۃ مکتوبۃ فی الجماعۃ کہ میں فرض نماز جماعت نال جا کے تے ادا کرنی ہے اللہ دے نبی فرماندے نے کا حجۃ او ایسے طرح جویں او بیت اللہ دے حج واسطے جا رہا ہے
اور فرمایا ومن مشى الى صلاة تطوع فهي كعمرة تامة، جیڑا بندہ گھروں وضو کر کے او دا دل کیتا میں مسجد دے اندر جا کے 2 نفل پڑھ لواں، گھروں وضو کر کے مسجد وال چل پیا 2 نفل پڑھ دے، اللہ اونوں مکمل عمرے دا ثواب عطا کر دیندے نے۔ گھروں وضو کر کے چلیا مسجد دے اندر آ کے نماز با جماعت ادا کر دے، اللہ حج دا ثواب عطا کر دے نے۔ گھروں وضو کر کے چلیا مسجد دے اندر آ کے 2 نفل پڑھ دے، اللہ انہوں ایک مکمل عمرے دا ثواب عطا کر دے نے۔ نماز پڑھن آو، گھروں وضو کر کے آؤ، گھروں وضو کر کے آؤ، وضو کرن دے بے شمار فوائد نے، اگر میں انہاں دا ذکر کراں تو ٹائم بڑا مختصر ہے۔ آئیے اگے چلیے، اے نال ہی ملدی جلدی دوسری حدیث اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے من خرج من بیتی متطہرن الى صلاۃ مکتوبۃ، فرمایا جڑا بندہ اپنے گھر دے وچوں نکلیا باوضو ہو کے الى صلاۃ مکتوبۃ، فرض نماز دی ادائیگی واسطے کہ فرض نماز ادا کرے تے با جماعت ادا کرے، فرمایا فاجرہ کا اجر الحاج المحرم، فرمایا جویں او اسی طرح ہی جویں حاجی احرام بن کے اللہ دے گھر وال جا رہا ہے، فرمایا انہوں اینا اجر ملدا جویں کوئی حاجی احرام بن کے بیت اللہ وال چل پیندا تے وہ حج کردا جنہ انہوں حج کرن دا ثواب ملدا ہے۔ جیڑا بندہ فرض نماز واسطے گھروں وضو کر کے آندا ہے تے آ کے نماز با جماعت ادا کردا ہے، انہوں اللہ اینا اجر عطا کردے نے جویں وہ حاجی عمرے جویں حاجی حج واسطے ٹرے ہے، احرام دی حالت دے اندر حاجی حج واسطے جا رہے ہیں۔ تو ایک میں بھی گل کہاں گا، جدوں گھروں وضو کر کے ٹرو نا انجی سمجھو حدیث دے مطابق، مبالغے والی گل نہیں کہ جویں تسی احرام بنیا تے حج تے جا رہے ہیں، تے جدو احرام بنیا ہوئے نا حاجی صاحب بیٹھے نے، کیوں جی حاجی صاحب کنیاں پابندیاں نے، تے پھر بڑے حساب نال آیا کرو، ذکر اذکار کردے آیا کرو۔ حدیث دے الفاظ نہیں میرے ہیں، میں اپنی طرف بات کر رہا کہ جدو فرما دیتا کہ ایسے طرح جڑا گھروں وضو کر کے مسجد وال چل پیندا ہے کہ فرض نماز ادا کرے، وہ اسی طرح کہ جویں حاجی احرام بن کے بیت اللہ وال جا رہے ہیں، تو پھر سانوں اس منصب دا خیال بھی تو کرنا چاہیے نا۔ اللہ دے ہاں تے اتنا اجر ہے تو سانوں بھی چاہیے اسی فضول گلاں دی طرف نہ دھیان کریے، ذکر اذکار کر دے آئیے۔ کنے عمل ہو گیا؟ 4۔ رمضان دے اندر عمرہ کرو، حج دا ثواب، نماز فجر با جماعت ادا کرو، نماز اشراق تک بیٹھے رہو، حج دے عمرے دا ثواب، اور گھروں وضو کر کے چلو مسجد دے اندر آ کے فرض نماز جماعت نال پڑھو، حج دا ثواب، نفل نماز واسطے وضو کر کے مسجد لاؤ، اللہ عمرے دا ثواب عطا کر دے۔ سبحان اللہ۔ تے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی ایک ہور حدیث سن لو، تہاڈا الحمدللہ دے تے عمل بھی ہے، سینہ ٹھر جائے تے دل خوش ہو جائے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کول ماڑے ماڑے غریب صاحب بھی آ گیا، آ کے عرض کیتی اللہ دے نبی جی ساڈے وچوں کچھ طاقتور لوگ نے، مالی لحاظ نال طاقتور نے، مضبوط نے، اللہ دے نبی اللہ نے انہاں نوں مال دیتا ہے، وہ صدقہ بھی کردے نے، حج بھی کردے نے، عمرہ بھی کردے نے، اور راہ جہاد دے اندر مال بھی خرچ کردے نے۔ کنے کم؟ 4۔ حج بھی کردے نے، عمرہ بھی کردے نے، صدقہ خیرات بھی کردے نے، راہ جہاد دے اندر جاندے بھی نے، مال بھی خرچ کردے نے۔
اللہ دے نبی اسی ماڑے لوگ ہاں، طاقت نہیں ہے، حج دی بھی طاقت نہیں، عمرے دی بھی طاقت نہیں، راہ جہاد دے اندر مال خرچ کرن دی بھی طاقت نہیں، صدقہ کرن دی بھی طاقت نہیں۔ اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ پریشان ہون دیاں ضرورت کوئی نہیں، اگر انہوں نے رب نے مال دیتا ہے تے تانوں میں عمل دے دینا، سبحان اللہ، تسی او عمل کرو گے اللہ تانوں انہاں دے برابر ثواب عطا کر دیں گے، سبحان اللہ، کہو سبحان اللہ۔ صحابہ نے نا پھر صحابہ قالوا بلا یا رسول اللہ، کیوں نہیں اللہ دے رسول دسو؟ اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ جدو تسی فرض نماز ادا کر لو، پھر فرض نماز ادا کرن دے بعد 33 مرتبہ پڑھو سبحان اللہ۔ تسی اور نہیں پڑھیا؟ کہو 33 مرتبہ پڑھو سبحان اللہ، 33 مرتبہ پڑھو الحمدللہ، 34 مرتبہ پڑھو اللہ اکبر۔ اللہ دے پاک نبی فرماندے نے اللہ تانوں انہاں دے برابر ثواب عطا کر دیں گے۔ یعنی جیڑا بندہ ہر فرض نماز دے بعد 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 34 مرتبہ اللہ اکبر پڑھدا ہے، اللہ انہوں حج دا بھی ثواب عطا کر دینے، عمرے دا بھی ثواب عطا کر دینے، جہاد دا بھی ثواب عطا کر دینے، صدقہ تے خیرات دا بھی ثواب عطا کر دینے۔ لا لیا کرو کدی کو 2-3 منٹ، یقین کرو سانو مسیطے آ کے اینی کالی پئی ہوندی ہے، اینی کالی پئی ہوندی ہے نا، اللہ دی پناہ کئی بندے اینے پکے تے اینے ٹیٹ نے نا اپنی گل دے، اللہ جاندا ہے انہاں نوں ویکھو بیاواں شادیاں دے کھانے دے انتظار چ گھنٹہ بیٹھے رہن گے تے مسیطے آ کے جے منٹ دی ایک کدی جماعت لیٹ ہو جائے تو ساری مسیت سر تے چک لین گے۔ یہ منافقت نہیں، جتے ٹھڈ دی واری آندی ہے وہ تے اسی گھنٹہ انتظار کرنے ہیں تے جتے رب دے گھر چ بہنا بھی عبادت ہے، ذکر اذکار کرنا عبادت ہے، اتنے اسی پریشان ہو جاتے۔ پھر نماز سلام پھیریے اٹھ دوڑ لا دینے، بھائی 2-4 منٹ کڈ، ابے کنی قیمتی حدیث ہی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے او جنہ میں مال خرچ کر دے جان، اگر تسی اے عمل کرو تے تو آڈے ثواب نو نہیں پہنچ سکن گے، جنہ بھی ہو صدقہ خیرات کرن تو آڈے ثواب نو نہیں پہنچ سکن گے۔ اللہ توفیقہ عطا فرما دے، اللہ ہمت عطا فرمائے۔ آؤ میرے بھائیو اللہ رب العالمین دے کولو دعا کریے، اللہ رب العالمین سانو حج دے عمرے دیاں توفیق عطا فرمائے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ قباء مسجد دے اندر اپنے گھروں وضو کر کے آندا ہے، آ کے قباء مسجد دے اندر 2 رکعت نفل ادا کردا ہے، کنی؟ فرمایا 2 رکعت نفل ادا کر دیا، کان لہو کا اجر عمرۃ، اللہ پاک انہوں عمرے دا ثواب عطا کر دیندے نے۔ ثواب تے اسی سنے نے، دعا کرو اللہ اتوں نہیں حاضیاں دے دے، اللہ اتوں نہیں سعادت عطا کر دے، اللہ سانو بلا لے سی جانا حج نو۔ آمین کہہ دے، جدا دل کردا دعا ممبر تے میں کر دینا، آمین تسی کہہ دے۔ خدا دی قسم ممبر دے اتے بڑیاں گھڑیاں قیمتی جے، ممبر دے اتے دعا کیتی اللہ قبول کر لیندے جے،
میں دعا کرنا تسی آمین کہہ دو۔ سان مولا سانو میں بلا لے سی جانا جنو، میری ایہو یہ دعا مولا لے جا سبنو، جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے، جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے، بیت اللہ دے دوالے پج چکر لاواں گے، جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے، بیت اللہ دے دوالے پج چکر لاواں گے، گل پا کے احرام لا کے اپنی پگ نو، مولا سانو بھی بلا لے اسی جانا حج نو، مولا سانو بھی بلا لے اسی جانا حج نو، اسی حاضر میرے اللہ سونیا، کریا کر دعا میں اسی حاضر میرے اللہ سونیا، تیرے در جیا نہیں کوئی اور در سونیا، تیرے در جیا نہیں کوئی اور در سونیا، دے لبیک دی توفیق ساڈی رگ رگ نو، دے لبیک دے توفیق، دے لبیک دے توفیق ساڈے رگ رگ نو، مولا سانو میں بلا لے اسی جانا حج نو، مولا سانو میں بلا لے اسی جانا حج نو، اور خدا دی قسم اگے بڑی قیمتی گل کیتے آندے نے اسی قبر والا لباس اسی پا کے آواں گے، سبحان اللہ، احرام پایا دو چادرہ، ایک لک بنیے ایک گل دے دوالے لپیٹیے، تے جدو قبر وچ جانا ادوں بھی دو چادرہ، ایک گل بنیے ایک گل دے دوالے، آندا لباس قبر والا اسی پا کے آواں گے، لباس قبر والا اسی پا کے آواں گے، ساری دنیا دے فکر مکا کے آواں گے، لا کے آواں گے اسی اپنی ساری ساجدہ جنو، مولا سانو میں بلا لے اسی آنا جنو، ساڈیاں دعاواں نو ربا تو منظور کر لے، ساڈیاں دعاواں نو ربا تو منظور کر لے، ساڈے حجاں نو قبول تو ضرور کر لے۔ جنہیں شعر بنائے نے دعا کرو، مولانا منظور صاحب، مولانا خالد مجاہد صاحب، اللہ زندگی طویل فرمائے، اللہ لمبی عمر عطا فرمائے۔ خدا دی قسم گل بڑی پیاری کی تھی، آندے نے ساڑیاں دعاواں نو ربا منظور کر لے، ساڑے حجاں نو قبول تو ضرور کر لے، کری رحمت دی نظر نہ ویکھی ساڑے چج نو، مولا سانو میں بلا لے اسے اونا حج نو، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکن وہدی للعالمین۔ اللہ کے دعائے جو سنیا سنایا، اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔